اک ساڈے پنڈ نا جی بندہ جمعہ پڑھن آؤندا اے، کیونکہ ساڈے فقہ دے وچ نا جی جمعہ تھاں تھاں تے نہیں پڑھیندا، تھوڑا جیہا فاصلے دا فرق اے۔ اچھا، اوہ جمعہ پڑھن آؤندے، پنج چھ پنڈ ساڈے پنڈ اکٹھے۔ تے اوندا کم اے جناب انج نا، دعائے قنوت دا وقت آؤنا نا، تے نال دے بندے لو انج ویکھ۔ مڑ انج ویکھ رہیا تے اگلا بندہ نہیں ہن دس رہیا۔ مڑ اس تھوڑے جیہے پیر اگاں کر کے مڑ اگلے لو۔ مڑ تھوڑا جیہا ہور اگلے کر کے اوہنے لو اگلے لو۔ ساریاں لو ویکھن، مڑ ہن شک ہونا، مطلب دوجے نہ منگدے پئے ہون۔ مڑ اوہ سٹ کے ادھوں ویکھ۔ انج ای اوہ روٹین نال ساریاں نوں ویکھنا۔ ایہہ ٹر پھر۔ ہاں، اوندے نال اک کھلو گیا نبینا۔ ساڈے پنڈ دا حیات نائی، ہن اوہ نبینا کھلوندا انج نال کھن کے۔ بس جس دعا قنوت منگن لگن نا، ایہہ ہتھ ہلائے، حرکت ہووے تے میں وی تھوڑا اتھاں کر لاں۔ اچھا، اوہ جس لے اس انج کیتا نا، اوہ دعا قنوت جو بندے ہور کوئی نہیں سی منگدا، اوہ نائے نوں شک پیا لمبر نوں، اس منگنی شروع کر دتی۔ اوہ انھا جیہڑا نال اوہنوں کھرکایا سی، اس وی شروع کر دتی۔ اچھا، انھے مڑ سائیڈ دے لو ویکھے، اوہ وی کوئی نہیں منگدا، مڑ اگلے لو ویکھے، اوہ وی کوئی نہیں منگدا، اگلے لو ویکھے، اوہ وی کوئی نہیں منگدا۔ اچھا، اوہ ساریاں لو ویکھ کے نا، تھوڑا ہتھ ہیٹھاں کر کے نا، تے ویکھے تے انھا منگے پیا۔ تے اوہنے پیا کہ ہیٹھاں چا بن نا۔